اور اسی طرح دوستو جاگن دا ثبوت دیونا ہے ساڑھے خوبصورت آج دے مہمان خان علی یار پہوڑ صاحب اور محترم غلام عباس پہوڑ صاحب فوجی مجاہد پہوڑ صاحب جو کہ تشریف لے کے آئے نے ساتھ بسم اللہ جی آیا اور اہل علاقہ نو میں گزارش کرساں کہ اگاں نیڑے آکے تھوڑا جڑے پیشاں نیڑے بیٹھے کرسیاں سے تشریف لائے ہیں جڑے پیشاں تاکہ محفل دا رنگ بن جاوے دوستو جو سنگ نہیں رکھدا علی دی الفت عباس دی ہے وفا دا منکر جو سنگ نہیں رکھدا علی دی الفت عباس دی ہے وفا دا منکر جو گھر چ پردہ نہیں قائم کرتا ہے فاطمہ دی رضا دا منکر اور بغیر حیدر دی حب دے وارث عبادتاں دا شمار چاہتا ہے میرا عقیدہ میں صاف لکھنا ہے علی دا منکر خدا دا منکر کیا بات ہے سبحان اللہ بہت شکریہ جناب ارشد بھائی بہت مہربانی کہ بڑا فرق رزق دی آمن دا ہر رزق تے پلون وکھی جاندا ہے بڑا فرق رزق دی آمن دا ہر رزق تے پلون وکھی جاندا ہے کردار کل تربیت دا ورتارا ولون وکھی جاندا ہے اور نیتا پھرن دا اکثر انج ہوندا ہے جو آٹا گن دی ہلون وکھی جاندا ہے رل ٹریاں وارث نسلاں دے چلیاں دا چلون وکھی جاندا ہے بہت شکریہ جناب بہت شکریہ